ساڈے دل دی دھڑکنا چ مدینہ ہے، ساڈے دل دی لے چ مدینہ شریف ہے، ساڈے دلاں دی دھڑکن چ مدینہ ہے، ساڈے خون دی روانی چ حضور سرکار دا پیار ہے، ساڈے وجود تے ساڈی روح دے اندر حضور دا پیار ہے، ساڈے سینیاں چ حضور دا پیار ہے، ساڈیاں رگ رگ چ حضور دا پیار ہے، ساڈے خون دی روانی حضور دے نام تے ہے۔ بھائیا جوانی، اے حسن، اے دنیا، اے سب کائنات، اے میرے محبوب دی وجہ تو ہے۔ یہ نہ ساقی ہو تو پھر میں بھی نہ ہو، خم بھی نہ ہو، بزم توحید بھی دنیا میں نہ ہو، تم بھی نہ ہو۔